جے کوئی دکان تے چھوٹا بچہ ملازم رکھے ہے جے اودے کولوں کوئی غلطی ہو جاندی ہے تے کو 20-25 گالاں اونوں کڈ دتیاں جاندیاں نے۔ اوے میرے پیاریو، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اپنے خادماں نوں معاف کر دیا کرو، اپنے ملازمین تو در گزر کر دیا کرو۔ صحابی رسول آندہ محبوب سونےو کم تافو عن الخادم، آقا جی اسی اپنے خادمانوں کنی کواری معاف کریے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اور فیصلہ بابدیہ نوٹ کرنا حدیث، نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے اوفو عنہ کل یوم 70 مرتن، آپ فرماندے نے اگر تہاڈا خادم، تہاڈا ملازم، تہاڈا نوکر، تہاڈا ماتحت اگر ایک دن دے اندر 70 مرتبہ بھی غلطی کرے انہوں معاف کر دیا کرو۔ کنی باری 70 مرتبہ غلطی کرے ایک دن چ تے اسی ایک غلطی نہیں معاف کر دے، غلطی دے دور دی گل ہے کہ کوتاہی نہیں معاف کر۔ اور میرے محترم پیارے بھائیو تے عزیز دوستو، نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کریے تے سمجھے چاہ جاندی ہے بات۔ حضرت انس فرماندے نے کئی بار نبی پاک علیہ السلام کئی بار میرے کو نقصان ہو جانا، آندے نے نبی پاک دا ایک برتن سی جدے نال میں نبی پاک علیہ السلام نو وضو کرایا کردا سا، وانس تیری عظمت شان دے کیا کہنے، تم میرے نبی نو وضو کرواندا رہے ہیں، انس تیرے مقام دے کیا کہنے، تو میرے نبی نو دباندہ رہا ہوئے گا۔ حضرت انس آندے نے نبی پاک دا برتن سی تے میرے ہاتھوں ڈگ کے ٹوٹ گیا، آندے نے میرے دل چ خیال آیا انس اج تیری خیر نہیں، آندے نے میں تھلے بیٹھا تے میں اس برتن دے ٹکڑے جمع کرنے شروع کر دیتے، اتوں نبی پاک علیہ السلام آ گئے۔ نبی پاک علیہ السلام نے انج کر کے میرے کندھے تے ہاتھ رکھے، حضرت انس آندے نے میں ڈر گیا، آج انس تیری خیر کوئی نہیں، آندے میں پلٹ کے نبی پاک علیہ السلام وال ویکھیا تے میرے آقا علیہ السلام مسکرا رہے سن، آندے نے اس برتن دے ٹوٹن دا پتا نبی دے چہرے دی سلوڑ تو نہیں بلکہ نبی دی مسکراہٹ تو لگ گیا ہے۔